السلام ودليل بين الهتات اسكن ارضك وانوات متي فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا حي يا قيوم يا رب ذو الجلال والاكرام فسيكفيكم الله والسميع العليم بحق يا مخل يها يا قاهر لدوم يا ولي الولي يا مظهر العجائب يا مرزلا علي السلام. ادركني ادركني بحق السيدة سلام الله عليها. اللهم اني اسالك بحق محمد وال محمد مالك محمد وال محمد واسطے جتنے حد خیرات واسطے بلند ہوئے نے خالی نہ ولا کریم واسطے 14 معصومات جتنی ہیں جو حلیاں پھیلا کے مومن مومنات در حسین تو خیرات واسطے ان بمائے میں حقیر دے اجر عظیم عطا فرما. بانیاں در خرچ خرجات لنگر نیاز پوری بچھائی مومنین تے مومنات دے صفے ادا تے ٹر آیا ذکر نو دم دا پڑھیا اور پڑھنا میں حکیم دے مختصر دے الفاظ مجلس و ماتم دی وارث ہیں دا واسطے ہی اپنی بارگاہ چ عبادتن شمار فرما. ایک دو بندے آمین آدن باقی دا تعلق دعا نال نہیں اے او در ہے جس در تو اللہ دے ملائک پن دے منگ دے ٹر گئے. بندہ کیویں ہو سکدے سجاد علیہ السلام دے در تے بیٹھ کے تے ویڈیو ہی وکھاوے میں آمین ہی نہیں آکھڑی. یار کوشش کرو 14 دے دار تو منگدے پیو ٹھیک ہے ذکر چھوٹے ذکر تا نہیں چھوٹا مالک 14 دا واسطے جتنے ہاتھ بلند ہوئے خالی نہ ولا کریم بانی مائل اسماعیل تا حسین بیمار ہے بادشاہ امام سجاد علیہ السلام دی اکھیاں علی رات دا واسطے اسے تے کلیت فرما. اللہم انی اسالک بحق محمد و آل محمد ذکر پاک دی قبولیت واسطے بلند صلوات. اللہم واجب الاحترام سیدادہ وارث ممبر و تشریف فرمان چلو بانیاں دا حکم ہائی بی بی پاک پڑھنے ہن میں انہاں دی واسطے چھوڑدا پیا پڑھسن میرے تو بعد اسا پاک مجلس دی قبولیت واسطے بلند صلوات پڑھو. اللہم حضرت میرا چھواں امام فرما رہے ہیں کہ ایک بندہ مجلس محفل گھر وچ میں کہ نیت نال ایک بری درود پاک پڑھ دیں ود 650 سال چپ رہندے بڑا بڑا وظیفہ پہ دستا 650 سال چپ رہندے 650 سالاں بعد جدا ود پڑھنا شروع کر دیں تو جڑا ملائک خدا ثواب لکھدا پہ ہوندا ہے وہ آدھا ہے بندے خدا میرے حساب وچ گڑ بڑنا کر جے تو میں اگلا نہیں لکھ سکیا. حسین درود پڑھو جی میں آل محمد تے درود اللہ نازل فرمایا. اللہم اولا امام زمانہ علیہ السلام دے ظہور و سلامتی اور پاک بی بی دی آمد دے اکھیں بند کر کے صلوات. اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ زندگی دراز ہو گیا یاد چھو گئے شام نو انشاءاللہ ڈیوٹی کرنا کل انہیں بھی اپنے واجب الاحترام نو ٹائم دے خدا دی قسم نہ سوچے کر کون پڑھدا پے ویکھے کر جنہ دا ذکر کردا پے انہاں تے غربت کیڑی آئی ہے. اللہ اگر یہ سوچدا قبر وچ ٹر ویسے کیڑے منہ نال حسین دے متھے لگ سے اگر کریم حسین چ پوچھے ذکر باہم چھوٹا ہی ذکر تو ساڈا کردا رہے
دس یا ناس تین جو میرا زمین سالہ دا رات رو رو کے ضعیف ہو گیا ہے اللہ اکبر اور زندگی دران ہو جنہا ہے کہتی شل بلا وجل سقد اس انتظار جو بیٹھو میں کوئی انتظار نہیں کرایا پتہ نہیں کڑی کڑی آکھتے نبی دی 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 مور لگی ہوئی ہونے ہاں جا ویسی اللہ دے زائیں اے بندے سوچ دے رہے ہیں نہیں پتا لگیا میں انہاں دی واسطے وقت آدھا پیا دو سابر گزرے جگ دنیا تھے ایک آبد ایک سبیر وطن آلے ہویا کی ایک بہن دے سامنے اے دے لگ دی حسین دے سچا دن رو دی اور با دے انبیاء دے سینا ایک بہن دے سامنے اللہ راضی ہوں بھی تری ہائے قبول نہیں جڑے نہیں سمدے اونا دی توجہ وستے ایک واری والدی آدم ایک نہیں چاچا دی بہن سابر گزرے دو سابر دی میں گلبیا کردان دو سابر گزرے جاگ دنیا تھے تہہ کا آبد ایک شفیر سیدنا والے غربت ویخ ایک بہن دے سامنے آئے قتل تھی آئی دو جا بھین دینا اسیر امیر او بندہ جہدی جہتائی ہائی نہیں نکلی اگلی گربت سپرمات میں جوان سابر نفیس کتنے آئین ایڈ نفیس آئین جناد جسم تے کڑی نانا برداشت نائی گردا حیاتی درازوں میں ایک سابر دی بیشانی جو تے بیشانی حیاتی ہوئے دیر لگ دی بندہ سوچے سی نا جو کہنا ذکر پہ اگر دے حیاتی ہوئے دو سابر گزرے جگ دنیا تھے تہے کا آبد ایک شفیر ایک بہن دے سامنے قتل تھی آدھو جا بہن دے دا اسیر روائن دی کری گلے ایک سابر دی تے بھائے تیر چکے ہم شیر دے آئے کر سکتے تو جب پوچھ دے پیر دے قاتل تو کتھے دفان کرا سامجھا دوں دے لوگوں کندے کتھڑا لی مار گئی اللہ مان دی چاچا زندگی درا دو بھی بھائی جان حیاتی ہوئی تیری حیاتی ہوئے میں نے جگدا یا میں رکھ سلام دے کریں درا میرا خیال رومن واسنے تکا بھی جے بندہ سوچ سہی ہے اور تیرا سجاد دی پھر رومن آیا حیاتی درا دو بھی ایک سابر دی پہچانے جو تے بھائے تیر چکے ہم شیر وطن آلیا تو جب پوچھ دے پیو حیاتی ہوئی درازی ہوئی تو سونا بند سنے میرا دل کر پہ میں ایک وری تندس آئے سابر نفیس کتنے حال دے آئے ملا سکتے میرے نال ماتمی بندرہ جمادی اللہ علیہ السلام امام دا نزول ہوئے امام سجاد علیہ السلام دادے علی چاہے میں نہیں نزول پڑھ دا دادے چاہ کے پردے دانا دے وچھڑ کے ایک اعلان کیتا ہے ہو علی محمد دے عزت علی پردادار یاد رکھو جیڑا میرے ہتھا تھی آیا ہے نا عزت لکب غیرت اللہ جیڑے سمجھے رہا دی ہائے نکلی ہے ہر بندے نالگل نہیں جیڑے دینے سجادی ضعیفی لکب غیرت اللہ حسین سامنے کھڑکے نا بابے دیئے گلن سندہ پہ
پردیدارو یاد رکھائیں اج دے بعد گھر دے اندر ہی کئی مستور دے سر تو چادر نہ لبے اللہ راضی ہوئی نبی دی دی راضی ہوئی حسین دی آواز آندی کیوں بابا گھر دے اندر سید نہ جرو کہدا حسین سجاد او معصوم ہے جڑا گھر دے اندر بھی لچھی چادر برداشت نہیں کر سکیا یا امیر بنیا بیٹھے یا تیری توجہ نہیں ہے دسو جو بلا مت تیرے رومن واسطے قبر دسوانی ہائے ماتمی چلو میں وضاحت کر دینا جڑا سجاد گھر دے اندر لچھی چادر نہیں ویکھ سکدا اللہ اکبر او سجاد دا نصیب ویکھو کدی کوفہ اللہ عظمت اللہ کدی شام ہر موڑ تے پھپیاں دی اے سجاد اے مسلمان چادر نہیں دے دے اللہ اکبر تو جی گل سید کیتی اے حسین تو سن جی بابا یاد رکھیں ساڑھے ترے سالاں دا ہوئے سجاد ان زمین تے نہیں ٹرونا اگر ان ٹرون دا وال سکھاونا ہے تے تھلے روئی پا کے سید رد رو کہہ دے بابا کیوں ہولے ہولے آواز پہ آندی میرا لال اے بڑا نازک ہے اگر سجاد زمین تے قدم چاہے تے ایندیاں تلیاں پھٹ ہوئے سجاد ہو جڑے سجاد سن کے رو سکدے ہو آ میرا مولا جڑے سجاد دی ضعیفین بناؤں دے انشاءاللہ اپنے دکھ وچ نہ رو سجاد دیاں تلیاں پھٹ ہوئے سن اس لے حسین رج رنے پیو دے قدماں تے سر رکھ کے آندے بابا اے دس توں جو آدھا پے گھر قدم جاوے تے دیاں تلیاں پھٹ ہوئے سن اگر اس سے غیور سجاد نو 1600 میل دی منظر کرنی اللہ سبحانہ وتعالیٰ ہن آئے کی تھی نا سجاد دی غربت میں تا ادب نال پڑھن دا دیاں اپنی کمر جوانا تس اپنی اپنی جوانا کوشش کرو میرے نال مزاج ملاؤ اگر اس سے سجاد نو تھوڑا نہیں 1600 میل دی منزل کرنی پئی وات سیدہ دے واہ غربتا اے سجاد تلیاں پھٹ ہوئے سن اللہ اکبر چھے میں امام دا صحابی ہے تواری زندگی دراز ہوئے امام دے کولا بیٹھے ابو بصیر ناس رج رو کے دے مولا میں سنے یعقوب پتر دے گھم میں چھوڑا رونے توجہ ہوئی تھی ہائے نکل ویسی مگر اے نہیں پتا جو یعقوب نبی دا گھم کتنا ہا جڑا جین میرے رو دا رہی ہے ہولے ہولے آواز بھی آن دی چھے میں امام دی سن صحابی بے کے سید رونا ہے پگ دے پیچ نہیں کھلے رو رو کے دن ابو بصیر 70 ماں دی جھولی وچ میرے پاس ویکھیا 70 جھولی والا بچہ ذبح ہوئے انہاں ماواں دا گھم اکٹھا کیتا ونجے تو میرے یعقوب نبی دا گھم بڑھ دے ات سید دی ڈھا ودی ہے نوکر ہاتھ بن کے آدھے مولا روایا میں تو نہیں جان سید آدھے تو نہیں میں کسے موسم روایا ہے اگر 70 جگہ انہاں ماواں دا گھم اکٹھا کیتا ونجے تو میری ڈاڑی دا ہرا دا گھم بڑھ دے سید پگ دے پیچ کھل کے گل چا گئے تو تھوڑی آئے گی دیے رج رونے سیوا امام بس دے ویلے رو رو کے آدھے پہ نوکر سن جے سوال کی تے رج رو کے دے اگر 70 جگہ میری ضعیف ڈاڑی دا غم اکٹھا ہوئے میرے ڈاڑے سجا دا غم بڑھ دے جڑا ہر موڑ تے گستارے اللہ راضی ہوئے سارے دکھ نہیں پڑنے بڑے لمبے دکھ او دکھ جڑے گھٹ پڑے بندن ممبر تے کوشش کرے دا پیاں حیاتی دراز ہوئی کوئی تھوڑے دکھن ماتمی ہو مدینہ چھٹ گیا کربلا آگے سارے گستاوے داری ہے نہیں یار تیری توجہ نہیں کون گستاوے داری ہے سجاد کین ویکھیا اکبر ڈٹھا قاسم ڈٹھا چچ گادی دے بازو ڈٹھا یار جندا تے ہک مار پاوے او نہیں جیندا رہندا سجاد کوئی نہ چاچا زندگی ہو گئی حیاتی دراز ہو گئی کوئی نہ جو گا بچ کے میں وین دے قریب وین پہ کرنا زندگی دراز ہو گئی جدا اینا حرام زادے آکھے نا سجاد اے زیور لے جا جنہ دے بھرا نہیں مارے گئے توجہ ہوئی تے ہائے نکل سی جنہ دے بھرا نہیں مارے گئے انہاں نے زیور پوا ماتمیو سید سجاد ضعیف کیڑے ویلے ہویا بڑی لمبی چوڑی بات ہے جدا پانی بند ہویا نا تو سجاد اٹھے بابے نا کس بابا کیوں پانی بند کرے دن میں نا سیدہ دا اوہ دے نوانے میری انگلیاں دے درمیان ویخ دیویتہ دیر ساریاں اے روایت میرے ذہن تسلیم کی دیو دے نوانے انگلیاں دے درمیان ویخ سید نیچھے کوفہ دا بزارے ماما دے پردے لچے اتھے جگر پھٹ گئے سجادہ حیاتی دراز ہوئی پھٹو آجی گرائی
نا زیور دیتے نے نا چاہ آیا زیور لٹے ہوئے پردہ دھرا دے درمیان کھڑ کے رج رونا سید سجاد او بہن جے دا اج جنازہ مستورن سا ہونا ہے قریب آ گیا دی ویر کیوں رون دے سید رج رو کدا روندا تا پیاں نانے دی امت جنہ سن مارے انہ زیور دیتے نے سوچدا پیاں جو پہلے کن ہواں جے کوئی جاگدا بیٹھا ہے تو ہن ہائے نکل ویسی تیرا اپنا نصیب ہے پہلے کن پواں ہر بی بی ماتمی اگے ودیے مگر چار سال دی سکینہ دوڑ کے اگو پھرا دے اگے والا ہی رو رو کیا دی سجاد ساڈے نانے دا فرمان ہے جدا کوئی شاید نمی آوے نہ گھر دے اندر اشارہ کروں اشارہ کروں جے سمجھ سکدے نا جدا کوئی شاید نمی آوے نہ گھر دے اندر اوداں کوشش کرو گھر دے وچوں جیڑا نکا ہے اون دیو نہیں یار تھوڑی ہائے ہائے بلند ہونی چاہی دی آئیں این نہیں این گسنیاں مدھا کے آدھی سجاد میں چھوٹیاں پہلے میں نے پوا العظمت للہ حیاتی دراز ہوئے میں چھوٹی ہاں پہلے میں نے پوا کڑیاں پوا کے سید ٹور پی آئے رات روندہ ہویا بتھر جلیندہ ہویا ماما نال شام دے بزار ایک شامی دی نگاہ پئیے سجاد دے پہلے چہرے در ڈٹھا ہے وقت جتی ڈٹھی ہے نالین وے کیا دے قیدی پردیسی بے وطن اے دس اس رنگ دی جتی میں پہلے نہیں ویکھی اللہ اکبر پہلے کہ سارے دکھ نہیں یہ تو سن سکدے میں چاندو دکھ پہ پڑھنا جڑے بوں گھٹ پڑے ہوئے نے جتی نہیں ویکھی سید دی رت ودی اے وقت نہ لین تے آئی بندے خدا سمجھ لگی اد نہیں لگی سیدہ جگر پھٹ گئے مین کر کے آتا جنتی دا رنگ نہیں ہے سجاد جگر دی رات ہے اللہ سبحانہ اللہ حیاتی دراز ہوئی سجاد جگر دی رات ہے جدہ دا واقع کربلا ہویا اسنا کربلا تو ٹوریے اس دے بعد بزار ویکھیا تاں رات روے ہا کہنی لتھی چادر ویکھیا تاں رات روے ہا پانی ویکھیا غیرت مدوں تاں رات روے ہا ایک دفعہ گلی دا موڑ ولن امام سجاد علیہ السلام اگو ایک قصائی آیا جہدے کول بکرا آئی زبا کرن پہ آئے دائی بندہ ویکھنا جڑا سجاد سنن آیا تے اس مہین تے چپ رہے بندے ہو ہی نہیں سکدا بکرے والا بندہ آیا سجاد تے نگاہ پئیے ماتمیو بغل چھوڑائی چھپایا پیچھے بلے سجاد سڈ مارے کن مہین ہے مولا جدا نہ تہاڈا پیو زبا ہو جائے سنیا ہے جو تساں جانور زبا ہوندے نہیں ہو سکدے سید راج لوگ کیا دے نروا یہ دس زبا کرنے ہی ادھے ہاں زبا کرنے زبا دیئے شرطان جاندے سنے شرطان سید نو لے ہولے ہولے آمان پہ اندھی ہاں جاندہ دس کا پہلی شرط کیا ہے جیڑا بندہ آدھا ہے میں آیا مجلس سے چاہتا رومان نے او سر جاوے پہلی شرط زبا دی مولا جو جس جانور نو زبا کرنا ہوئے او پیاسا نہ ہوئے نہیں یار تھوڑی ہائے نکلی ہے چل زندگی دراز ہوئی تو تھوڑی آئے گی دیئے پیاسا نہ ہوئے چمیہ سالان دا ضعیف باندھا باندھا زمین دے بیٹھے کربلا آدموں کر کے آدھے بابا تو ترے نے آدھا پیاسا العظمت للہ دوجی آدھے مولا دوجی شرطے جس جانور نو زبا کرنا ہوئے ہتھیار تیز ہوئے ان تکلیف نہ ہوئے کربلا دے بس موں کر کے آدھے لوگ جانورانی تکلیف نہیں دیں دے میرے پیون کھنڈے کھنجر نال اللہ راضی ہوئے تریجی شرط جس جانور نو زبا کرنا ہوئے اس قسم دا ہور کوئی جانور ویکھ نہ رہا ہوئے سید موں کربلا دو فریے وین کر کے آدھے بن ارمان اس گلد ہے میرا پیو کچھ تاری ہے میری امفوفیاں وے دیا رہی ہیں اللہ راضی ہوئے آئے قبول ہوئی اللہ سونی آئے کردہ پہ پیو کچھ تاری ہے میری امفوفیاں وے دیا رہی ہیں ماتمیوں واللہ یا سجاد اوکھا سوکھا مدینہ اتنے ہی آگ سکتا ہے اس تو شاک کر نہیں سکتا مدینہ آئے دو بندے مدینے آئے ان سجاد نو ملن واسطے جتو علامہ صاحب شروع کی دکھ لے آن تو امام نو ملن واسطے لوگ ہوں دے آئے انہا مدینے دے باروں ایک بندے تو پچھا امام دا پتا وہ مدینے دا بندہ رنہی ہے اشارہ کر کے دا سامنے گلی چھ لگے بندے ہو چار پانچ گھر کراس کر کے گے بندے سجاد دا گھرے وہ بندے رو کیا دے نہیں یار مزاق نہ کر سب پہلی دفعہ مدینے آیا سر چوے جے آئے کرنی ہی تھا پہلی دفعہ مدینے آیا مدینے دا بندہ منہ تے ماتم کر کیا دے نہ روا اس گلی دے وچ لگا وانج جس گھر دے پر نالے جو خون پہ آوانا اللہ سجاد دا گھرے آگے ماتمیو
سجاد دی کیڑی حالت ہے وضو والی جات بے کے سید روندا بیٹھے لمبے چوڑے دکھ نے سید ڈھیر سارے روندا بیٹھے نگاہ پئیے انہاں مندیاں دی ہدن ہر کوئی پانی روندے تے سجاد دی اکھیاں چوراتے یار سوال کرنا نسے کر دے کدی سیدو برتن ویدا جندے وچ پانی ہس وضو والا کدی اپنی اکھیاں دے وے کروں دے بندیاں سوال کیتے کہتی مسافر بے وطن اے دسا ہر کوئی پانی روں دے تو رات لگا روں دے سید رج رو کے دے بندے خدا تین پتہ جو کوئی نہیں میرا نقصان کتنا اللہ اکبر میرا جگر پھٹ گیا رات کیویں نہ رواں حیاتی درادو یہ بندیا دن مولا اے دسو اے پانی در ویکھ کے کیوں روندے ہو سید رو کے دا جدا دا میں تسے کچھ دے ویکھ آیا خدا نے جدا پانی تے نگاہ پاؤندی امر تارو نا ہن تے میں اس ویلن پہ رہنا جدا شام وچ میری بہن ٹری آئی نا اتنا مسلمان آ میری بہن دے غسل واسطے پانی دتا تیرا وضو واسطے میں ابھی رجے سجے تائیں ہائے نے کیتی زندگی دراز ہوئی حیاتی ہوئی یوسف دے بناواں جدا یوسف نو ویچے مالک نا میتا جا رگو آخری بات انہاں شرط لئی آئی کہ ساڈے سامنے یوسف نو قیدی کر اتنے پیسے دے عارضی قید آئی ماتمی ہو قیدی دے ہک جملا عارضی قید آئی شرط لئی بھراواں دے سامنے مالک نامی تاجر ابریشم دے کپڑے دیاں بڑی ہوئیں وہ کڑیاں پائیاں یوسف نبین بھراواں دے سامنے کھڑ کے یوسف دا صبر ختم ہو گیا میں آدھا کوئی ایڈا وڈا صبر سجا جائے شام غریبا پائیاں اللہ اکبر دیر عرصہ ڈھائیاں میری زندگی دراز ہوئے کھا گئیاں کڑیاں سجا دنوں وطن تے بے کے دن رات روے ہاں خوفیاں دے رلے پرسا دے وے آ مسلمانا حرام زادیاں مات میں یوں ایڈی ظلم دی زہر دیتی ہے جدہ جگر پہلے کھاج گیا ہڈیاں زہر مکایاں اوکھا سوکھا سید سارے لینا جنہا رو سکتا تیرا اپنا نصیب ہے میں منت نہیں کرے دا حیاتی ہوئی جنہا سجاد دکھا نہیں رو سکتا او دا بات اپنی نصیب ہے ایڈا نفیس ہے تو ایڈا اوکھا ہوکا سید جوری ہے دنیا تو اوکھے سہارے لینا گھر دے در دیا کھلے نکی دھی سیدیں جنہا نا فاطمہ حی سلام اللہ علیہ دھر ملک رو دی آئی جتنے تائیں پیو نا اوسلہ نا گھر رو دی را دی آئی دروازے تے کھڑ دی آئی آج حالت کے لیے پیو دی اکھیاں چورت وان دی پئی ہے جگر دی رات موہ جوان دی پئی ہے جگ ٹکڑے بہران دے پئے دار تے باروں آنکھ ہلے کدی نہیں میں پڑیا امام دستکان دیتیاں بند دروازے دا موت آج نہیں امام تاریخ دا ور کے متا کوئی آنکھے امام بند دروازے دکے دین دے رہے دستک نہیں رو یا نہ رو تیرا اپنا نصیبے دروازے تے اوکھا پہنچے زار کھا گئی آئینا دروازے تو ایک قدم پچھان سیدہ دا بچڑا امیڈا بچڑا دار کھول چوتھا امام دیو آدھا یہ بچڑا جلدی کھول میرا جگر مک گیا کھولے والے آج بیان دیے جلدی کھول یتیمی دے موسم آگا حیاتی درادو بھی کوشش کر ملاج ملا حکم ہے ممبر سیدہ دے دے حوالے اللہ اکبر سید چوتھی اکل آئیے بچڑا جلدی کھول یتیم ہونی بھئی سید رو دا غیرت مند مجمع در کھل لئے فطرت تکا دائے گھر آمیرا دے او سو دھیاں در کھلے دیا ہو سانا او ماتمی جوانو اندرو دھی در کھولے بارو باپا آلے حالت کے لیے شالہ ان کوئی دھی پیو نوے کھے اکھیاں چورا دوا دی بھئیے ماتمی او مو دے مو چو جگر بہر بے آلے تدہ نگاہ بھئیے چار سالی مصوم زمین تے جان گئی ہے اکل مار گیا دیا بابا رات مہدے اللہ اکبر سیدہ دا بچڑا اٹھی جا آگ میں نہ ملنا کوئی نہ آئی ہے ہاں دینا اللہ لایا نے ماتمیوں اتنا سے کئی بی بی ہاں چھوڑے دی آئی ہے اکل مار گیا دی ہے بابا سینے دا سیک نہیں ملن دے دا حیاتی درازو ہی ماتمیوں دھیل آیا نے دی آدی ہے بابا ازہر ملیے اولے جگاری بہر بھی آدھے راج رو کے آدھن بچڑا مل لار گئی تیرے بابے نو تے پیاں وقت اپنا گزرے نا پائے جگار دے ٹکڑے
اللہ اکبر تیری زندگی دراز ہوے سیدین آکھے بچڑا جلدی کر میں کھڑ نہیں سکدا میرا جگر مگ گیا ہے تے بنا سکدی ہے تم بستر بنا چاچا دی دے سجے تائیں آئے نہیں کیتے چل سال دی موسم سجیو بنے دی ہے کھبیو لپڑ وے نہ کھبیو بنے دی ہے سجیو لپڑ وے نہ جدا نہیں بن سکیا جڑے چھوٹی اولاد لے بیٹھے ہو ویڑے دیا تے چھڑ گیا دیو میری بہن سوچدا پے میں کدا اے کرے جا یا تی درادو وی بہنا دوڑ بھیا چار مہنا ماتمی او یارا بھرا گھر بن گیا بستر سید نو بستر دلے جایا نے کیڑا لے جڑائی دعا منگی کر شلا دن لار ملے در بندی جائی ہوے دوجی دعا منگی کر دن لار ملے بیون نہ پانی ہوے مایا دا سید نو لے چنگا نصیب سجا دا دین یارا اللہ مال زندگی دراز ہو یہ یاد ہوئی بن گیا بستر پہلی گھون دی الٹی آئی ہے سجادہ جگر بہرا ہے پترائی ڈٹھی ہے دیاں ڈٹھی ہے پتر کھڑ کے وے دے رہے بہن بدھے دے رہے دیاں چاچا دی کھڑ نہیں سکیاں کھڑیاں نہیں پیو دا جگر نہیں ویکھ سکیاں اوتھے آیاں جتھا نبی دی دی مزار آئی ہے مزار تے جان گیا دی انڈا دیوا دعا منگڑا یا باب نظار مل گئی ہے ڈاڈی دوین بیا دے وال ونجو پیو دنیا تو ٹرنا لا حیاتی ہو یہ ماتم قبول ہو گئی زندگی دراز ہو بھی اڑ دیاں واپس آ گئی جدا سید آدس ہے تو جی کھون دی اڑ دی آئی ہے جگر بہرا آئی ہے شام دے بار وے کھڑی ہوئی کو گئی ہے سجاد ماد آخری ویل ہے اچھا سجین دا پہ ماتمی ہے جنہی جنہیں پاک بھی بھی سج مار ہے دوائن بیان دائی او تمیش سے موڑا دا مکتول سجا دلی دیا دیا دا مہاری اون سر جایا نمات بھی شام دے پاس رے کیا دن لبائی کما جی میں پوتر رو دے پینا دن بابا کیڑی ماں یاد آئی آئی ہے باکر دا مو چھو کے آدن بچڑا شام دے مہاروں سار فضا دے گئی ہے بدلی ماں تدی چھا اللہ مار زندگی دراز ہو بھی جدا ماتمی ہو تڑپ تڑپ کے امام دنیا تو ٹور گیا مل گیا گوشال تے کفان آخری بہن پیا کردان سات کفان باکر بوائر کفان دا رنگ تبدیل ہو جائے امام دی آواز بھیا دیے بابا ہون تا روک سانگ مکائی بہن ہے امام دا بہن پیا دے رات کی میں روکا آئے دس باکر اکبر دائی میں جوڑ دے وا تیری محبت نو ایک اگلا ویڑا سچا دی آواز آدی ہے ماں دا لانا نہیں بھلدا حیاتی او وی جنازہ چاہے پترا جنت المکی آ گئے نائر کٹی کٹائی قبر ملی جنازہ لاون لگے ریا ایک ہاتھ رہ رو جائے پاک بی بی دی آواز آئیے آور دے جنازہ امام دی آواز آدی ہے کون جنازہ لمن والی جمان دا جنازہ ہے سیدہ دی آواز آئیے میں نبی دی آ گئی ہے امام دی آواز آدی ہے میں ایک نال جنازہ رو دیا تویڑ کر کے آدی ہے اے پہلا بیات تا نہیں با کر میں بہوں
قوم ظالمين.